بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج 16 تاریخ ہے، پیر دا دن ہے تے انشاءاللہ اسی فروٹ منڈی آئے ہاں کہ جیہڑا نا روزانہ دی بنیاد تے مختلف چیزاں دا جیہڑا نا ریٹ تہانوں دسیے کہ مختلف چیزاں the rate کی جا رہیا ہے اس ٹائم ریٹ۔ بیر والی سائیڈ ہو گئی، دوسرے فروٹ ہو گئے، دیگر فروٹ ہو گئے۔ انشاءاللہ کوشش کرنے آں پورے تہانوں ریٹ دسنے آں کہ کیہڑی کیہڑی چیزاں the rate اتار چڑھاؤ ہو رہیا۔ باقی پوری ویڈیو ویکھو گے تے تہانوں معلومات ہوئے گی کہ کیہڑیاں کیہڑیاں چیزاں the rate اس ٹائم اتار چڑھاؤ وچ ہیگا، ٹھیک ہے نا۔ باقی کوشش کرنے آں بیر والی سائیڈ تے کہ بیر دا کی ریٹ ہے تے تہانوں ایہہ انشاءاللہ دسنے آں تے دس کے فیر۔ لالا، کی ریٹ ہے سیو بیر؟ مہربانی، مہربانی۔ 500، 500، 800 تے ایہہ والے؟ اچھا، اچھا، 300 وی ہے، یعنی کہ مختلف ریٹ۔ تے ایہہ جیہڑا گولا، ایہہ گولا 400 نوں، یعنی کہ 100 دا جیہڑا 100 بیر ہے نا، ایندا ریٹ مختلف ہے، 500، 800، اس طریقے جیہڑا نا ایہناں وی چھانٹے ہوندے نیں، ایہہ چھانٹدے نیں، چھانٹ کے تے فیر جیہڑا نا مال ویچدے نیں۔ ایویں نہیں، ایہہ سارے چھانٹ چھونٹ کے جیہڑا نا مال دا جیہڑا نا ریٹ فیر بناندے نیں۔ ایویں نہیں ہوندا کہ جیہڑا نا مال، دیکھو نا، اس ٹائم ایندا زور ہیگا، ایندا زور ہیگا بیر دا۔ بیر مختلف ریٹ تے ہوندا ہے، جیہو جیہا مال ہووے اوہو جیہا ریٹ ہوندا ہے۔ ہور سر ٹھیک ہو؟ خوش ہو؟ باقی انشاءاللہ کوشش کری دی ہے، ریٹ we پچھدے جائی دا ہے، نال ٹرے جائی دا ہے۔ ملوک دا we write پچھنے۔ السلام علیکم۔ میں کہیا سر، ملوک دا تاں ہن سیزن گیا تے کوئی ریٹ تھلے آ گیا یا؟ ریٹ آ گیا؟ کی ریٹ ہو گیا ہن؟ 100 روپے کلو ہو گیا۔ ایتکی سیزن بڑا گھٹ نہیں رہیا؟ نہیں، نہیں، مال تاں چلو اوہ تاں ختم، لیکن ایتکی سیزن وی بالکل چھوٹا جیہا ہی آیا، مہینہ ڈیڑھ مہینہ ہی آیا بس، بس اتنا۔ کیونکہ ایہہ مہینہ پورا ہی گرمی وچ لنگھ گیا، حالانکہ ایہہ سب توں آسان مہینہ ہوندا سردی دا۔ دیکھو نا، ایتکی جلدی جیہڑا نا گرمی وی آ گئی تے اوہدی وجہ توں فیر جیہڑا نا میں دسنا، میں دسنا۔ دیکھو جی، اگے بیر، میں دسنا سر۔ بیر ویکھو کہ بیر اک ایسی چیز ہے، اللہ تعالیٰ دی نعمت، بہترین جیہڑا بیر ہے اس ٹائم جیہڑا ہے نا، اوندا ریٹ 1000 روپیہ وی جا رہیا ہے، 700، 800، مختلف ریٹاں تے، کوئی اک ریٹ نہیں ہوندا کہ اک ریٹ تے جیہڑا نا جاندا۔ حاجی صاحب، ایندا کی ریٹ ہے ایسا؟ کیہدا جی؟ ایسا؟ ایہہ 600 روپے۔ تے اوہ سیو بیر؟ سیو وی 600 ہے۔ چھانٹ کے جیہڑا نا، یعنی کہ چھانٹی تسی کرو گے نا، تاں اوندا 1000 روپے دھڑی ہے، اوندا 1000 روپے دھڑی ہے۔ باقی انشاءاللہ کوشش کری دی اگے تہانوں مال تہانوں دکھاندے جائیے کہ بیر دا مال وی بڑا آیا، ٹھیک ہے نا، بہت بیر دا مال ہے، لیکن ریٹ مختلف ہے، ریٹ ایندا مختلف ہے۔ اوہ ضرور انشاءاللہ پچھاں گے ریٹ کہ ریٹ۔ حاجی صاحب، حاجی صاحب، السلام علیکم۔ حاجی صاحب، کی حال ہے؟ حاجی صاحب، جیہڑا پیارا بیر پیا، ایندا ریٹ دسو نا۔ بھائی جان، ہیگا جی 800 روپے دھڑی۔ 800 روپے دھڑی۔ بھائی جان، 400۔ تے انار پھلی؟ انار پھلی 300 روپے کلو۔ 12 نمبر دکان ہے، کسے نوں انار پھلی ہووے، انار پھلی بڑی چنگی۔ ساڈی تاں کوشش ہے نا سر، اسی تاں کوشش کرنی ہے نا کہ ایہہ چیز ہیگی جے۔ تے حاجی صاحب، ایہہ والا؟ ایہہ والا 500 روپے دھڑی۔ ایہہ 500، ایہہ وی 500 ہے۔ ویکھو، جیہڑا چنگا بیر ہے نا، اوندا 800 روپے دھڑی ہے اس ٹائم۔ اس ٹائم 800 روپیہ جیہڑا نا دھڑی ہے۔ انشاءاللہ تہانوں کھجور دا ماحول وی دکھائیے کہ کھجور نے کی حساب کتاب چلدا پیا۔ او بسم اللہ، کھجور نے تہانوں جیہڑا نا حساب کتاب دکھائیے کہ کھجور والی سائیڈ تے کیسا ماحول جیہڑا نا اس ٹائم جا رہیا ہے، کیونکہ کھجور اینی کو کھجور آئی ہوئی ہے نا کہ تسی سوچ وی نہیں سکدے کہ جنی کھجور آ گئی۔ اچھا، کی سرکار پیکج لایا، دسو؟ 1000 روپیہ ڈسکاؤنٹ من مگروں، 1000 روپیہ ساریاں کھجوراں وچوں۔ سیل ہے کہ دوسری چوں ہی؟ سیل، دوسریاں ساریاں کھجوراں وچوں۔ ایہہ رمضان پیکج ہے۔ ایہہ تاں بولی ہونی کہ بولی توں بعد چ پتہ لگے نا کہ ڈسکاؤنٹ ہوندا ہے کہ نہیں ہوندا۔ بولی توں بغیر ہی ہے، سارے سودے نیں۔ اچھا، بدھی رُدھی اوویں دینا من۔ من دے ساتھ۔ بولی نہیں یعنی کرنی۔ بولی نہیں۔ تے ایس ٹائم کنے دی دھڑی، کنے دی؟ دھڑی والا کم ہی نہیں ہے۔ اچھا، اچھا۔ پیٹی والا، کاٹن والا، من والا، دو والا، 100 من والا، 200 من والا۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا، یعنی کہ ہول سیل۔ ہول سیل۔ یعنی کہ ہول سیل وچ اوہ کہہ رہے نیں، ٹھیک اے نا؟ کنے دا من ایس ٹائم جا رہیا؟ ایہہ من 15,000 روپے دا جی۔ سیل دا؟ ایہہ من 14,000۔ اوہ من، ایہہ من 7000 دا اے، ایہہ 8000۔ سر، دکان نمبر کی ریٹ؟ 91 نمبر دکان۔ 91 نمبر دکان اے جی، 91 نمبر دکان اے۔ کہندے نیں پورا نمبر تے ہی آ۔ ایدھر ذرا پوری دکان۔ ایہہ ہول سیل رمضان پیکج۔ ویکھو جی، ایتھے ہول سیل دا کم اے، من دے حساب نال، یعنی کہ من دے حساب نال ملے گی۔ ایتھے دھڑی دا نہیں حساب کہ تسی کہو کہ دھڑی دا حساب ملے گا، اوہ نہیں اے۔ من دے وچ اوہ تہانوں ڈسکاؤنٹ کرن گے، جنا وی اوہناں دے کول ہویا نا، اوہ ڈسکاؤنٹ کرن گے، لیکن دھڑی دا حساب نہیں اے کہ تسی کہو بھئی دھڑی دے حساب نال ہوئے، اوہ نہیں چیز اے۔ من مگروں جیہڑا نا، یعنی کہ ایہہ گودام ہیگا، 91 نمبر دکان سر، 91 نمبر دکان اے، ٹھیک اے۔ اگر اس فون نمبر، ایسا فون نمبر؟ نمبر دسو جی۔ چلو، اوہدے پچھ لو۔ 311 4555 760، رمضان پیکج۔ ویکھو جی، اگر کسے نے رابطہ کرنا اے نا، کسے دوست نے وی کرنا اے، کیونکہ ایہہ تاں ماشاءاللہ پورا گودام بھریا پیا، ٹھیک اے نا؟ کسے نے وی رابطہ کرنا اے نا، نمبر تے رابطہ کرو، فیر تسی رابطہ کر کے اوہناں کول ریٹ لوو، ریٹ لے کے تے فیر اپنا جیہڑا نا پورا انتظام کر تے منڈی چ آؤ، آ کے سودا تسی خرید سکدے نیں، لے سکدے نیں، لیکن ایتھے من دا حساب اے کہ من دے حساب نال جیہڑا نا تہانوں اوہ دین گے۔ ہاں جی، جی میں ساریاں لے آیا، ساریاں لے آیا۔ لیکن ایتھے ودھیا توں ودھیا جیہڑیاں کھجوراں نا، اوہ ساریاں۔ باقی اگے، اچھا، عجوہ وغیرہ ساریاں کھجوراں۔ ٹھیک ہو گیا، ٹوٹل یعنی کہ ساریاں کھجوراں جیہڑیاں نا ایتھے ہیگیاں نیں۔ کوئی ایہہ نہیں بھئی تسی کہو بھئی اک کھجور ہی ملے گی۔ ویکھو نا، ایہہ کنٹینر، سارے کنٹینر جیہڑے نیں بھریج کے آئے، سارے ایس ٹائم جیہڑا نا بھریج کے، جدے تسی ویکھو گے تہانوں کھجور ہی کھجور معلومات ہوئے گی، ایویں نہیں اے۔ السلام علیکم۔ میں کہیا سر، پیٹی ویچنی کہ کھلی وی؟ نہیں، پیٹیاں تے تھوک ریٹ۔ تھوک ریٹ اے، یعنی کہ ایس ٹائم مختلف ریٹ اے نا ایہناں دا، جنیاں پیٹیاں پئیاں نیں ساریاں ورائٹیاں، مختلف ورائٹیاں۔ سستی توں سستی کنے دی پیٹی تے مہنگی توں مہنگی؟ سستی توں سستی آ رہی اے نا، سمجھو کہ 7-8، 7000 دی کلو۔ ٹھیک ہو گیا۔ مہنگی توں مہنگی 20,000، 22,000 روپے۔ سیل the rate اے، ایہہ سیل the rate اے نا، دوسرا تاں نہیں نا۔ ایہہ سیل کھجور اے، جنی وی اے نا، سیل وچ جیہڑی اے نا، ایہہ سیل دیاں ورائٹیاں لگیاں ہوئیاں، ٹھیک اے نا۔ ایہہ سیل دیاں ورائٹیاں دس رہے نیں کہ اوہناں دا من دا حساب ہیگا کہ من دے حساب نال دینا، ایہہ من دی ہوندی پیٹی، اوہ من دا ہی اوہناں حساب دینا۔ کیونکہ توڑ توڑ جیہڑا ویکھو نا، تسی جدے ویکھو نا، ایتھے لگی ہوئی کھجور اے، جدے وی تسی ویکھو نا، کھجور ہی کھجور اے۔ کیونکہ ایس ٹائم سیزن اے ایندا، اگے ماشاءاللہ ماہ رمضان شریف آ گیا تے فیر تہانوں پتہ اے کہ ایہو ہی چیز جیہڑا نا چلنی اے۔ اگے توڑو توڑ ویکھو کہ جنا سیل اے یا زیادہ چلدی اے، دوسرا کہ ایران دی چلدی، بس ایہو ہی جیہڑیاں نا دو چار ہی چلدیاں نیں۔ ہاں، ٹھیک ہو، خوش ہو؟ ایتھے سارا جنا وی ایتھے سودا پیا، ایتھے سارا ہول سیل دا پیا اے۔ ایتھے یعنی کہ کھلا نہیں ویچدے، کیونکہ ایتھے کھلے والا چکر ہی نہیں، اوہناں نے ہول سیل ویچنا ہوندا اے۔ لیکن ایتھے من the rate اے، من دے حساب نال تسی جیہڑا نا اوہی لوو گے کہ من جیہڑا نا، من کی ریٹ ہیگا۔ لیکن چھوٹے بھائی، ایندا کی ریٹ جیہڑی اے ایرانی؟ ایہہ تاں بچہ اپنا۔ نہیں، نہیں، ایتھے سامنے آئیں نا، ایتھے آ نا۔ ایتھے آ نا، دسیں۔ اچھا، ایہہ جیہڑی سیل کھجور اے، ایندے چ کنیاں کو ورائٹیاں؟ ورائٹیاں دے وچ ہے کوئی پنج چار۔ پنج چار ہن۔ تے ایہہ جیہڑی ایران دی، ایندا کی ریٹ اے من دا ایس ٹائم؟ کیونکہ پہلے تاں ہور ریٹ سی۔ 16.5 وی اے، 17 وی اے، 19 وی اے، 18 وی اے۔ جو یعنی کہ مختلف، ہاں، یعنی جیہو جیہا مال ہوئے گا، اوہو جیہا جیہڑا نا ریٹ we ہوندا اے فیر۔ باقی انشاءاللہ کوشش کری دی اے، دوواں سائیڈاں تے جیہڑا نا بازار ایسے کھجور دا ہی اے، کیونکہ ہن ایہہ مناں دے حساب نال زیادہ وکدی، کیونکہ ایتھے جنے وی گودام ہن نا ٹوٹل، اوہ من دے حساب نال وکدے، اوہ فیر کھلی نہیں ویچدے، کیونکہ کھلی والے ہور حساب ہوندا، کھلی دوسری سائیڈاں تے وکدی پئی، دھڑیاں والی سائیڈ، اوہ ویسے پھٹے لگے ہوئے نیں، اڈے لگے ہوئے نیں، اوتھے وکدی پئی ہوندی۔ لیکن ایتھے جیہڑا نا، ایتھے من دے حساب نال ویچن گے یا ڈبے ہوندے نیں، کیونکہ جیہڑیاں باہرلیاں ورائٹیاں آندیاں نا، اوہ ڈبیاں چ آندیاں، 5 کلو دا، 10 کلو دا، اوہ ڈبہ ہوندا اے۔ ایہہ ویکھو نا ڈبے پئے، تے جیہڑا ہوندا دوسری دوسریاں کھجوراں ایتھوں والی اصیل وغیرہ ایہو جیہیاں جیہڑیاں نا، اوہ وکدیاں نیں، فیر دھڑیاں دے حساب نال بعد جیہڑا نا وکدیاں۔ ایس سمیں ایتھے بولی جیہڑا نا شروع ہون والی اے، کسے وقت وی بولی شروع ہوئے گی بولی، تے انشاءاللہ ایتھے بولی لگے گی۔ اج ساڈی کوشش ہوئے گی کسے وقت تہانوں انشاءاللہ بولی وی سناواں گے، کوشش کراں گے۔ لالا، ایتھے بولی شروع ہونی، کی ٹائم بولی شروع ہوندی اے؟ 10 وجے ہوندی۔ 10 وج نہیں گئے؟ اچھا، اجے گڈیاں اترنیاں۔ بہت زیادہ آ گئی کھجور اے۔ میں کہندا اکبری توں زیادہ نہیں ایتھے مال آنا؟ اس سال زیادہ ہے۔ ہاں، اس سال زیادہ۔ اگے ماشاءاللہ ایہہ جیہڑے ایہہ سیب ہن نا، ایہہ سیب ہن فروٹ چاٹ واسطے یا مثال ایہناں چیزاں واسطے ہوندے نیں۔ لالا، کنے دی دھڑی؟ 900 روپے دھڑی۔ چٹا جیہڑا اے نا، ایہہ وی ایس ٹائم بہت مہنگا ہیگا۔ ایہہ وی ایس ٹائم سونا بنیا پیا، یقین جانو۔ حالانکہ ایہہ فروٹ چاٹ واسطے ہوندے نیں یا دیگر ایہو جیہیاں چیزاں جیہڑے بناندے ہن، سیلڈ وغیرہ، ایہناں چیزاں واسطے جیہڑا نا ایہہ استعمال ہوندے نیں۔ ایہہ وی ایس ٹائم بہت مہنگے ہن۔ ایہناں دا وی حالات جیہڑا نا زیادہ جیہڑا نا اوہ خراب اے۔ باقی ایہدے جنا وی اے نا، ایہدے مال جیہڑا نا اوہ سارا جیہڑا نا پیٹی والا مال ہوندا اے۔ کہ ایہدے ویکھ لو کہ جنا وی مال ہوئے گا نا، اوہ زیادہ ایکسپورٹ والا مال ہوئے گا، کیونکہ ایہدے وچ اوہدے دانے، گنے متھے دانے ہوندے نیں، اوہ اس حساب نال فیر جیہڑا نا ایہہ چلدا اے۔ ٹھیک اے نا؟ دانے پچھاں گے، دانیاں دا ریٹ پچھاں گے۔ سر جی، السلام علیکم۔ وعلیکم السلام چاچا جی، کی حال اے؟ سر، بڑے اج ایتکی بڑے دور آ کے بہندے پئے، کریے کی؟ بس جی، رش، گڈی لیٹ تھوڑی آئی سی۔ اج دو دن ہو گئے، رش وی بڑا ہو رہیا اے۔ ایویں گل۔ ہور میں کہیا کنے دانے نیں سر؟ دانے کہندے آ صرف 48 رہ گئے، 42 سیل ہو گئے نیں، صرف 48 دانا رہ گیا۔ سر، ریٹ we دسیا کرو کہ ایکسپورٹ the, کیونکہ ایکسپورٹ دے زیادہ لوک شوقین ہوندے نیں۔ سر، ایکسپورٹ کوالٹی اے، 1120 روپے دی ویچنے آں۔ 1120 روپے دی، یعنی کہ اوہ 20 روپے۔ اس ٹائم خدمت ہو رہی اے۔ خدمت ہو رہی، خدمت، کیونکہ خدمت ایتکی مالٹا کرا رہیا اے، خود کرا رہیا اے، مالٹا کرا رہیا اے۔ جنا آ رہیا اے نا، اچھا، دن دن نال مالٹا ودھدا جا رہیا اے، ودھدا جا رہیا اے، گھٹن دی بجائے۔ لوکاں نے روکیا سی، چانس سی، کھلے گا بارڈر، شاید بن جائے۔ ہاں۔ لیکن اوہ کوئی چکر نہیں۔ چانس لیا لیکن ملیا نہیں چانس۔ دیکھو جی، ایہہ حالات ایس ٹائم جیہڑا نا، کیونکہ چانس ضرور لیندے نیں۔ اسلم وی لوگ تھری، لیکن لوگ لیندے نیں چانس، ایہہ گل حقیقت اے، چانس لیندے نیں۔ مل جاوے تے ٹھیک اے، نہ ملے تے فیر نہ سہی۔ ایہو ای ہوندا اے اصول کہ بس کدی کدی مل جاندے چانس، کدی کدی نہیں ملدے۔ لیکن ایس ٹائم جیہڑا نا تقریباً جنا ایہدے وی جیہڑا ریٹ چلدا پیا، اکو ای ریٹ چلدا پیا، اوہدے وی اوہی ریٹ چلدا پیا، 48 دانے، 60 دانے دا، تے ایہدے وی اوہی ریٹ چلدا پیا۔